آؤ مدینے چلے، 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 حضور دے قدموں وچ بئیے، سیس نوا کے، اکھ نو جھکا کے، سیس نوا کے، اکھ نو جھکا کے، ہولے ہولے کہیے کی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ کوئی سڑے کیوں ساڈے کولوں، اسی کیوں اس تو سڑیے، کوئی سڑے کیوں ساڈے کولوں، اسی کیوں اس تو سڑیے، رب توفیق جڑے وے روزے اتے جا کے پڑھیے، رب توفیق جڑے وے روزے اتے جا کے پڑھیے کی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ شام سویرے اترنے اتھے فرشتے رب دے، شام سویرے اترنے اتھے پاک فرشتے رب دے، شام سویرے اترنے اتھے پاک فرشتے رب دے، ایہو ترانہ ہوندا اتھے پڑھ دے او دے در تے، ایہی ترانہ ہوندا اتھے پڑھ دے او دے در تے کی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔